الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا ونشهد أن محمدا صلى الله عليه وسلم قرة بكائن يا رسول الله صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين وذلك على شاهدين وشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا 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 يا حبيب الله اسمع قالنا إنني في بار غم مغرق خذ يدي ساهل لنا أشكالنا ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما باواز بلند محبت نال سا پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا رحمۃ للعالمین الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا محمد رسول اللہ لجپال آقا میرے جگ دے طبیب نے لجپال آقا میرے جگ دے طبیب نے لجپال آقا میرے جگ دے طبیب نے دو جہاں دی جان نالے رب دے حبیب نے بئی دو جہاں دی جان نالے رب دے سارے مل کے کہہ لو دو جہاں دی جان نالے رب دے حبیب نے بئی دو جہاں دی جان نالے رب دے نے بئی دو جہاں دی جان نالے رب دے حبیب نے لج پال آقا میرے
جگ دے طبیب نے لاج پال آقا میرے، جگ دے طبیب نے تو جہاں دی جان نالے، رب دے حبیب نے تو جہاں دی جان نالے، رب دے حبیب نے بئی تو جہاں دی جان نالے، جدے تے نگاہ پہ گئی آمینہ دلال دی، بھئی جدے تے نگاہ پہ گئی آمینہ دلال دی، اللہ دی سونا دے، اللہ دی سونا دے، رتبے عجیب نے بھئی اللہ دی سونا دے، اچھے نصیب نے اللہ دی سونا دے، اچھے نے اللہ دی سونا دے، اچھے نصیب نے دو جہاں دی جان نالے، رب دے حبیب نے دو جہاں دی جان نالے، آقا دے غلاماں دیاں پیراں چے سکندری، آقا دے غلاماں دیاں پیراں چے سکندری، مثال کیے آقا دے غلاماں دیاں پیراں چے سکندری، ویکھ لو بلال دے رتبے عجیب نے، ویکھ لو بلال دے عجیب نے بھئی، ویکھ لو بلال دے رتبے عجیب نے، ویکھ لو بلال دے رتبے عجیب نے، لاج پال آقا میرے، جگ دے طبیب نے لاج پال آقا میرے، جگ دے طبیب نے دو جہاں دی جان نالے، رب دے حبیب نے دو جہاں دی جان نالے، رب دے اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار امام الانبیاء علیہ تحیات و ثنا دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد عزیزان گرامی، آج دے جمعۃ المبارک دے اندر امام عاشقاں امیر عاشقاں مؤذن رسول حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ آپ دا ذکر خیر کیتا جائے گا۔ دعا ہے اللہ کریم حق بیانی دی توفیق عطا فرمائے اور میں نو سنا کہ توانو سنی گا اللہ صاحب نو عمل دی توفیق عطا فرمائے۔ عزیزان گرامی، حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ میرے آقا امام الانبیاء دے او غلام نے حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ نو اللہ نے اے عظمت اور شان عطا فرمائیے
کہ امام الانبیاء دے صحابہ دے اندر 7واں نمبر حضرت بلال دا وے. 6 میرے آقا امام الانبیاء دے غلام ہو گئے نے لوگ. 6 لوگ امام الانبیاء دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے اور 7واں نمبر حضرت بلال دا وے. اور حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ امام عاشقاں ہے. جس طرح حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ امام الاولیاء نے، امام الانبیاء نے، نبیاں دے امام نے. مولا علی اولیاء دے امام نے، حضرت بلال حبشی عاشقاں دے امام نے. یا اس طرح سمجھ لو اج تک اس دنیا تے جنہاں نو اللہ نے ولایت عطا فرمائی ہے، حضرت علی دی مور دی وجہ تو اللہ نے ولایت عطا فرمائی ہے. حضرت آدم علیہ السلام تو لائے کہ حضرت عیسیٰ علیہ السلام تک جنہیں بھی اللہ دے رسول پیغمبر نبی آئے نے، انہاں نو نبوت اللہ نے امام الانبیاء دی وجہ تو عطا فرمائی ہے. حضور دے صدقے نبوت عطا فرمائی ہے. اور آج تک جتنے ولی اس دنیا تے آئے نے انہاں نو ولایت حضرت علی دی وجہ تو اللہ نے عطا فرمائی ہے. اور آج تک جتنے عاشق رسول ہوئے نے انہاں نو عشق اللہ نے حضرت بلال دا صدقہ عطا فرمایا. حضرت علی دی مور نہ لگے تے ولی کوئی نہیں ہوندا. حضرت علی دی مور تو بغیر مولا علی دی مور تو بغیر ولی کوئی نہیں ہوندا. بلال دی مور تو بغیر عاشق کوئی نہیں ہوندا. تو عزیزان گرامی، تواڈے سامنے قرآن مجید فرقان حمید دی آیہ کریمہ تلاوت کیتی ہے. خالق کائنات نے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار. فرمایا پیارے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جتنے بھی تواڈے غلام نے، چاہے مہاجر نے چاہے انصار نے، فرمایا تواڈے واسطے کافی نے. مفسرین اکرام فرماندے نے کہ آیہ کریمہ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ آپ دی شان اندر نازل ہوئی ہے. حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ پہلے تو ہی ہجرت کر کے مکہ پاک دے اندر تشریف فرما سن، رہندے سن. اور شروع اسلام دے اندر علل اعلان دین دی تبلیغ نہیں سی، اللہ نے اجازت نہیں سی فرمائی. میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اب اپنے رب دی عبادت کر دے، اور جڑے 6 لوگ امام الانبیاء دا کلمہ پڑھ کے مسلمان ہوئے سن، وہ بھی چھپ کے دین دی تعلیم لیندے سن اور اللہ دا ذکر چھپ کے کردے سن. ایک دن حضرت امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ نے حضرت جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، بولو سبحان اللہ، آپ نے فرمایا بلال،
فرمایا جناب صدیق اکبر جی آقا جان حکم ہوئے. فرمایا جناب صدیق میرا دل کرتا وے کسے غار اندر جا کے اپنا رب دا ذکر کریے. حضرت جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ عرض کرتے ہیں آقا جان میرا جان مال اولاد سب تیرے تو قربان سونیا, جس طرح آپ حکم فرماندے ہو میں حاضر ہاں. میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے حضرت بلال نو حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نو نال لیا. جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نو نال لے کے باہر جنگل دے اندر ایک غار دے اندر داخل ہو گئے. اپنے رب دی عبادت کرن لگے, اپنے رب دا ذکر کرن لگے. میرے آقا امام الانبیاء ذکر خدا کردے نے پہ تے ذکر کر دیا عبادت کر دیا غار تو باہر کسے بندے دے چلن دی آواز آئی, جانور چلن دی آواز آئی. میرے آقا امام الانبیاء جناب سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا صدیق جی آقا جان حکم ہوئے. فرمایا صدیق اس طرح لگدا وے باہر کوئی بندہ ہے کہ جانور آئے نے کوئی بندہ آیا وے. میرے آقا امام الانبیاء نے فرمایا صدیق جا کے ویکھا واللہ. جناب صدیق اکبر آئے باہر, ویکھیا کہ ایک کالا جا غلام ہے تے بکریاں پیا چاردا وے. جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ قریب آئے. فرمایا بھئی تیرا نام کی ہے؟ کہنے لگا جی مینوں بلال آندے نے. مینوں بلال آندے نے. تو فرمایا اے بکریاں کی دیاں نہیں؟ آکھیا جی میں غلام ایک یہودی دا, اے میرے مالک دیا بکریاں نے تو میں او دیا بکریاں چارنا وا. جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دوبارہ غار دے اندر گئے. جا کر عرض کیتا آقا جان ایک غلام ہے نا دا بلال ہے. میرے آقا فرمایا نا تے سونا ہے, نا تے سونا ہے. جدا نا نبیاں دے امام نو سونا آ جاوے او دے بختی اچے نے. فرمایا بلال نا تے سونا وے صدیق. ہاں آقا جان نا تے سونا ہے. میرے آقا امام الانبیاء نے فرمایا صدیق جا کے بلال نو کہے کہ بلال میرا محبوب تیری بکریاں دا دودھ پینا چاہتا ہے. بولو سبحان اللہ. جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ باہر آئے. آگے فرمایا بلال میرا محبوب تیری بکریاں دا دودھ پینا چاہتا ہے, اجازت ہے؟ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ آپ عرض کردے نے جناب یہ بکریاں میریاں نہیں تو میں کس طرح اجازت دے وہاں؟ انہاں بکریاں دا مالک کوئی اور ہے, یہودی ہے. انہاں وچ ایک بکری ہے میری, او دی اجازت ہے دیندی جے تے پی لو. جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ غار دے اندر گئے. جا کر عرض کیتا آقا جان اے بات ہے بلال کہہ رہا ہے کہ میں اجازت نہیں دے سکتا ہے, بکریاں دا مالک ہو رہے, میری ایک بکری ہے
وہ دودھ کوئی نہیں دیندی، دیندی جے تے پی لو۔ میرے آقا فرمایا بھی گل تے بلال نے بڑی چنگی کیتی ہے۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا امام الانبیاء دے صحابی، بولو سبحان اللہ، میرے آقا دے غلام بھی نے تے صحابی بھی نے تے عاشق رسول بھی نے۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ شروع تو اسلام تو پہلے بھی، ایمان لے آن تو پہلے بھی سیدھے سادے آدمی سن، ساڑھے طرح نہیں سن، ولا کے گل لے آگے پاگ نہیں، اگلے بندے نو ملنا نا نالے احسان بھی کرنا، ملن لگا تے تو محبت واسطے ملن لگا کہ احسان پان واسطے۔ حضرت بلال حبشی بڑی سیدھے سادے آدمی سن، کوئی ول ولانگ نہیں، گلہ اندر کوئی ول نہیں سن پاندے۔ میرے آقا فرمایا بلال نے گل تے بڑی چنگی کیتی ہے، اجازت وہی دے سکتا جڑا مالک ہوئے، جڑا مالک ہوئے، جڑا مالک ہوئے۔ سانو بھی خیال کرنا چاہیے، ساڑھے بھی اللہ ماشاءاللہ دکان تے، کاروبار تے، فیکٹری چے یا کسی بھی جگہ تے کوئی بندہ رکھیا ہوئے نا تو وہ بارو باری پھٹی پاندا رہندا ہے، بارو باری اپنا کام کردہ رہندا ہے، لیکن اے نبی پاک علیہ السلام دے غلاماں والا کام نہیں۔ سیدھے اور جس طرح ڈیوٹی ہے اس طرح کام کیتا جاوے۔ میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ محبت دے نال اور عدل دے نال محنت کردا وے اور مشقت کردا وے، اور فرمایا کہ عدل دے نال کام کردا وے، فرمایا کل قیامت والے دن وہ میرے نال اس طرح ہوئے گا جس طرح دو انگلیاں ہوندیاں نے۔ اور فرمایا کہ ایسا بندہ محنت اور مشقت کرنے والا، فرمایا جدے جسم تو پسینہ آ جاوے محنت دی وجہ تو، فرمایا اللہ نو بڑا محبوب ہوندا ہے۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ گل پہ کرنا سا، میرے آقا امام الانبیاء نے فرمایا بھی گل تے ٹھیک کیتی بلال نے، تو جناب صدیق اس طرح کرو بلال نو آکھو جیڑی تیری بکری ہوئی لیا سی وہ دے کو لے لینے ہاں۔ میرے آقا امام الانبیاء غار چو باہر نکلے، بلال دے کول گئے، بلال نے والضحیٰ دا چہرہ ویکھیا، واللیل دیاں زلفاں ویکھیاں، ماں زاغ دا کاجل ویکھیا تے ویندا ہی رہ گیا۔ میرے آقا فرمایا بلال تیری بکری کیڑی ہے؟ آقا جان اے وے جڑی درمیان چے وے۔ عرض کیتی آقا اے ماڑی ہے، سونی کمزور ہے، دودھ نہیں دیندی۔ میرے آقا امام الانبیاء نے فرمایا بلال پریشان نہ ہو، ماڑی ہے دودھ نہیں دیندی، کوئی گال نہیں اسی لے لیں گے۔ میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا بکری لیا۔ جناب صدیق اکبر بکری لے کے آئے، میرے آقا امام الانبیاء نے بکری دی کنڈ تے ہاتھ پھیریا، بولو سبحان اللہ۔ وہ بکری بھی نصیبہ والی جی دی کنڈ تے نبیان دے امام نے ہاتھ پھیریا ہوئے۔ اور مسلمان بھائیو، میرے آقا امام الانبیاء دے غلاموں، میرے آقا امام الانبیاء نے بکری دی کنڈ تے ہاتھ پھیرے آوے۔ میرے آقا امام الانبیاء نے فرمایا بلال جی آقا جانو کم ہوئے، فرمایا پیالہ ہے وے،
جناب صدیق پیالہ ہے وہ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو پیالہ لے کے امام الانبیاء دی بارگاہ دے اندر حاضر ہو گئے نے میرے آقا امام الانبیاء نے مسلمانہ ید اللہ دے ہاتھ نال بکری دا دودھ چورے نے مسلمان بھائیو میرے آقا امام الانبیاء دے غلاموں امام الانبیاء دا ہاتھ لگا بکری نو مسلمانہ بکری جڑی ہے دودھ دین دی جا رہی ہے میرے آقا امام الانبیاء مسلمانہ دودھ چوندے جا رہے نے پیالہ جڑا وے فل ہو گیا وے جگ کناریاں تک آ گئی ہے میرے آقا امام الانبیاء نے فرمایا صدیق جی آقا جانو کم ہوئے فرمایا لے جناب صدیق تو پی لے جناب صدیق ہاتھ جوڑے آقا جان تو آڈے ہوندیا میں غلام پہلے کس طرح پیوا آقا جان تسی پیو میرے آقا امام الانبیاء نے بلال نو بلا کے فرمایا بلال جی آقا جان سونیا حکم ہوئے فرمایا بلال لے تو آنا سا بکری دودھ نہیں دین دی لے بلال پی تیری بکری دے دودھ دے دیتا وے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو مسلمانہ ہاتھ جوڑے عرض کیتا آقا جان ماں زاگ دے کاجل والیا سونیا محبوبہ میں غلام آقا جان پہلے تسی پیو آقا جان تسی پہلے پیو میرے آقا امام الانبیاء نے فرمایا میں جگ دے طبیب میں نو رب نے کائنات دا مہتاب جو ساکی بنا کے بھیجیا وے میں نو رب نے کائنات رو پلان واسطے بھیجیا وے پہلے تو پہ جڑے پیر پلان واسطے ہوندے نے وہ بعد اندر پیندے ہوندے نے میرے آقا امام الانبیاء نے فرمایا حضرت بلال نے مسلمانہ پیالہ منہ نہ لایا تے سارا پیالہ ہی پی گئے نے میرے آقا امام الانبیاء نے پھر پیالہ پکڑیا پھر دودھ چھویا مسلمانہ پھر پیالہ فل ہو گیا وے میرے آقا فرمایا صدیق ہون تو پی جناب صدیق نے پیتا ہے مسلمانہ پھر میرے آقا امام الانبیاء نے دودھ چھویا وے پھر پیالہ مکمل فل ہو گیا وے میرے آقا امام الانبیاء نے مسلمانہ خود پیتا ہے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو مسلمانوں کدے امام الانبیاء دا چہرہ ویندے جا رہے کدے حضرت بلال دے دل دے اندر دماغ دے اندر خیال آ رہا بکری دے ہاتھ پھیرنا دل اندر آ رہا وے کدے دودھ چونا آ رہا وے اے بکری تے دودھ نہیں سی دین دی ہون تے دودھ دین دی جا رہی ہے اے خیال کر دینے پہ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو میرے آقا امام الانبیاء وال ویندے جا رہے نے میرے آقا امام الانبیاء نے فرمایا بلال کی پیا وینا ہے کی پیا سوچنا میں عرض کیتا ہے آقا جان میں پوچھنا چاہنا وا تہاڈا نام کیے آقا جان تہاڈا تعارف کیے تھانو کی آندن تہاڈا نام کیے اور مسلمان بھائیو میرے آقا امام الانبیاء دے غلاموں میرے آقا امام الانبیاء نے اپنا تعارف بلال نو کرایا ہے جڑا بلال تعارف میرے آقا امام الانبیاء نے کرایا او دا ترجمہ میاں صاحب دی زبان اندر کر لینے میرے آقا امام الانبیاء نے کی فرمایا میرے آقا امام الانبیاء نے فرمایا میرا نام محمد سرور نام میرا محمد سرور تے آمینہ بی بی دا جا آیا اللہ دا میں سچا پیغمبر تے سدھے رستے لاون اللہ دا میں سچا پیغمبر تے سدھے رستے لاون آیا
میرے آقا امام الانبیاء نے اپنا تعارف کرایا، فرمایا بلال مینو محمد آکھیا جاندا ہے، میرا نام محمد ہے اور میں حضرت آمنہ دے گھر دے اندر پیدا ہویا وا اور اللہ دا رسول بن کے آیا وا، کائنات نو سیدھے رستے تے لان واسطے آیا وا۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ مسلمانوں ویندے جا رہے نے میرے آقا امام الانبیاء وال کی آندھنے آقا جان اس طرح کرو جے کائنات نو سیدھے رستے تے لان واسطے آئے ہو، میں بلال میں کلمہ پڑھا کے اپنے غلام اندر شامل کر لو۔ زندہ آباد زندہ آباد، یا نبی یا نبی یا نبی یا نبی، زندہ آباد۔ آقا جان مینو کلمہ پڑھا کے اپنے غلام اندر شامل کر لو۔ میرے آقا امام الانبیاء نے کلمہ پڑھایا، حضرت بلال کلمہ پہ پڑھ دینے لا الہ الا اللہ، بولو لا الہ الا اللہ، پڑھو لا الہ الا اللہ، حق لا الا اللہ، حق لا حق لا الہ۔ کلمہ پڑھ کے میرے آقا امام الانبیاء دا غلام ہو گیا وے، یا اس طرح کہہ لو میرے آقا امام الانبیاء دے قدمہ تے سر رکھیا تے گر کے قدموں پہ وہ گر کے قدموں پہ وہ قربان ہو گیا، گر کے قدموں پہ وہ قربان ہو گیا، گر کے قدموں پہ وہ قربان ہو گیا۔ پڑھ لیا کلمہ اور مسلمان، پڑھ لیا کلمہ اور مسلمان ہو گیا، پڑھ لیا کلمہ اور مسلمان، پڑھ لیا کلمہ اور مسلمان۔ اور اللہ کریم نے اپنے قرآن کے اندر اعلان فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار۔ اور مسلمان بھائیو میرے آقا امام الانبیاء دے غلاموں، شام دا ویلا ہویا، حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ مسلمانوں بکریاں لئیاں نے گھر دے اندر آگے نے، او یہودی جدیا بکریاں سن مالک بکریاں دا آندہ پیا بلال میرا بکریاں آج رجیاں لگ دیاں پیاں، دودھ چویا تے دودھ بھی وال پیا لگ داوے، آندہ بلال جڑی چراغاہ دے اندر میریاں بکریاں لے کے گیا سے، اسے چراغاہ دے اندر لے کے جا کر میریاں بکریاں بھی رجیاں نے، دودھ بھی والپیاں دیندیاں نے۔ میرے آقا امام الانبیاء دے غلاموں، انہوں کی پتا وے اے بکریاں نے نہ تے چراغے جا کے چارہ کھادا وے، نہ اے رجیاں نے اے جا کے امام الانبیاء دی دی کر دیاں رہیاں نے۔
امام الانبیاء دی دی کر دیا رہیاں نے، اور جنہیں میرے آقا امام الانبیاء نو ویکھ لیا مسلمانہ انہوں بھوک کتھوں لگ دی ہے، انہوں بھوک کدوں لگنی مسلمانہ، جنہیں میرے آقا امام الانبیاء دا ودوہا دا چہرہ ویکھیا، تے صحابہ کرام نے میرے آقا امام الانبیاء دی جان تے میرے آقا امام الانبیاء دے قدمہ تے جانا قربان کیتیاں، تے بلال حبشی نے اپنی جان قربان کیتی، تے ممتاز قادری نے اپنی جان قربان کیتی، تے غازی علمدین شہید نے اپنی جان قربان کیتی، اس واسطے کیتی ہے مسلمانہ جنہ میرے آقا امام الانبیاء دا ودعا دا چہرہ ویکھ لیا وے مسلمانہ، انہاں اپنی جان دی پرواہ نہیں کیتی بلکہ ہر چیز اپنے نبی دے نام تو قربان کر دیتی ہے۔ مسلمانہ میرے آقا امام الانبیاء دے غلامہ تے حضرت امام حسین نے کربلا دے میدان دے اندر جا کے 72 تن قربانی کیتے، اس واسطے کیتے مسلمانہ میرے آقا امام الانبیاء دی گود اندر پلیا سی، میرے آقا امام الانبیاء دا ودوہا دا چہرہ ویندا رہیا وے، میرے آقا امام الانبیاء دے کولو تربیت کیتی ہوئی ہے مسلمانہ، اس واسطے میں کہنا ہوں ناما حسن یوسف پہ، حسن یوسف پہ کٹی مصر میں انگوشت زنا، حسن یوسف پہ کٹی مصر میں انگوشت زنا، اور تیرے نام پہ مازاگ دے کاجل والیا سونیا محبوبہ تیرے نام پہ کٹاتے ہیں، تیرے نام پہ سر کٹاتے ہیں مردان عرب۔ ہے آقا جان مازاگ دے کاجل والیا سونیا محبوبہ جناب حسن دا کمال ویکھیا وے، جناب حسن دا جناب یوسف علیہ السلام دا حسن ویکھیا وے، مصر دیاں عورتاں نے اپنے ہاتھ کٹ لینے تے پتہ نہیں چلیا اے پھل کٹ دیاں نے پیاں تے ہاتھ کٹے جا رہے نے، تے سونیا محبوبہ تیرے غلاماں نے جنہ تیرا چہرہ ویکھیا وے اپنی جاناں بھی قربان کیتیاں نے، اپنی جاناں دا بھی پتہ نہیں چلیا آئے گا۔ اس واسطے مسلمان بھائیوں میرے آقا امام الانبیاء دے غلاموں حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ مسلمانہ رات بڑی اوکھی گزری ہے، رات بڑی اوکھی کٹی مسلمانوں، صبح ہویا دوڑدا ہویا بکریاں نو لے کے آیا وے، لے کے آیا مسلمانہ ویندا پیا، کدے سجے ویندا پیا، کدے کھبے ویندا ہے، کدے اگے تے پیچھے ویندا پیا مسلمانہ، ویندا پیا کل جنہیں آ کے مینوں یار دا پیغام دیتا سی، جنہیں آ کے مینوں یار دا سنا دیتا سی، جنہیں آ کے مینوں سونے دا پیغام دیتا سی، وہ آج نہیں آ رہا، ویکھیا ویندا پیا مسلمانہ، وقت گزردا جا رہا مسلمانہ، ایک وقت ہویا جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ پھر قریب آئے نے، غار جو نکلے نے، فرمایا بلال میرا یار اج پھر منگدا پیا تیری بکری دا دودھ پینا چاہندا ہے۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ مسلمانوں عرض کرتا ہے صدیق اجازت پی سکتے ہو، جناب میرے آقا امام الانبیاء غار دے اندروں تشریف لے کے آئے، میرے آقا امام الانبیاء نے فرمایا بلال تو آنا ہوئے گا، کل نبیاں دے امام نے ہاتھ کنڈ تے پھیرے آوے آج بھی پھیرے گا، جناب بلال سن جڑی کل دا کنڈ تے ہاتھ پھیرے آوے وہ کل دا ہی کافی ہے، آج پھیرن دی ضرورت ہی کوئی نہیں کی۔ اور مسلمان بھائیوں میرے آقا امام الانبیاء دے غلاموں میرے آقا امام الانبیاء نے پھر دودھ چویا، پھر بلال نو دیتا وے، پھر میرے آقا امام الانبیاء نے جناب صدیق نو دیتا، پھر میرے آقا امام الانبیاء نے آپ پیتا۔ مسلمانوں بات طویل نہ ہو جائے، میرے آقا امام الانبیاء دے غلاموں حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ امام الانبیاء دے سامنے ہاتھ جوڑے، آقا جان میں کلمہ پڑھ لیا وے، آقا جان تہاڈا غلام ہو گیا وا،
آقا جان میں فلاں یہودی دا غلام ہاں، آقا جان پتہ کوئی نہیں سونیو کدو میرے کو بکریاں یا اپنیاں واپس لی لوے، اپنا جڑا وے اپنیاں بکریاں واپس لی لوے، میں نو فارغ کر دے آقا جان۔ اس طرح کرو اس تو پہلے پہلے اپنے دین دی تبلیغ بھی جڑی ہے میں نو کر دے رہا ہو، اپنے دین دی تربیت بھی میں نو دے دو آقا جان، اس دین دی تعلیم بھی میں نو دے دے وہ میرے آقا امام الانبیاء نے مسلمانوں حضرت بلال نو اپنے آقا امام الانبیاء میرے آقا امام الانبیاء نے دین دی تعلیم دیتی ہے دینی شروع کر دیتی مسلمانہ۔ ایک ویلہ ہو آیا مسلمانوں میرے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ، اب میرے آقا امام الانبیاء دے غلاموں، میرے آقا امام الانبیاء دا پیارا غلام حضرت بلال امیہ بن خلف دے قبضے دی اندر آ گیا مسلمانوں۔ امیہ بن خلف حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو تکلیفہ دیندہ وے، عذیتہ دیندہ وے۔ ایک دن کیوں یا مسلمانوں وقت آیا بچیانو چھوٹے چھوٹے بچیانو بلایا امیہ بن خلف نے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے گلے اندر جڑا وے رسی پا دیتی گئی، پا کے کہندہ وے انہوں گلیا دے اندر کسیٹو، اے دیکھو لو اس آخر زمان نبی دا نا چھڑا دے وہ، اس آخر نبی دا محمد بن عبداللہ دا نا چھڑا وہ دا کلمہ چھڑا دے وہ دے خدا دا نا چھڑا دے وہ۔ لیکن مسلمان بھائیو میرے آقا امام الانبیاء دے غلامو حضرت بلال حبشی نو گلیاں دے اندر کسیڑ دے جا رہے نے، بچے گلیاں اندر کسیڑ دے جا رہے نے۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی زبان پاک تو کوئی لفظ جاری ہے، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اور مسلمان بھائیو میرے آقا امام الانبیاء دے غلاموں حضرت بلال حبشی کو لفظ پکار دے جا رہے نے، آحد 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 یہ آوازہ بلند کرتے جا رہے مسلمانوں۔ او ویلا بھی آیا مسلمانہ میرے آقا امام الانبیاء دے غلاموں، آج تینو کلمہ سوکھا مل گیا وے، آج تینو دین سوکھا مل گیا وے، آج تینو مسجد جو آواز سوکھی چلی جاندی مسلمانہ۔ یہ قیمت پوچھنی آتے کربلا دے مسافرہ کو پوچھ لائے یا بلال کو پوچھے دی قیمت کی مسلمانہ۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ مسلمانوں کی ہویا ایک ویلا او آیا وے مسلمانوں، راہ ریت جڑی امیہ بن خلف نے ریت گرم کیتی ہے، حضرت بلال نو ریت لٹا دیتا جاندہ مسلمانہ۔ پھر او ویلا بھی آیا مسلمانوں، امیہ بن خلف نے جڑے وے کولے جڑے نے گرم کیتے نے، کولے پہائے نے مسلمانہ، آگ جلائیے کولیا دے اتے حضرت بلال حبشی نو لٹا دیتا جاندہ وے۔ جس ویلے لٹایا جاندہ وے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ ہوئی فرما رہے نے، احدن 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 دی آوازہ بلند کر دے جا رہے نے۔ امیہ بن خلف کہندہ وے بلال جنی دیر تک اس آخر زمان نبی دا نا نہیں چھڑے گا، وہ دے خدا دا نا نہیں چھڑے گا، تینو معافی نہیں دے ملے گی، تینو معافی نہیں دیتی جاوے گی۔ آپ نے فرمایا امیہ بن خلف میری جان میرے جسم جو جان تے کٹ سکنا وے، میری جان تے ختم کر سکنا وے، اس نبی دا دیتا ہویا ایمان نہیں ختم کر سکتا۔ اور مسلمان بھائیو میرے آقا امام الانبیاء دے غلاموں حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے تکلیفہ دیتیاں جا رہی ہیں مسلمانوں، بلکہ میرے آقا امام الانبیاء دے غلاموں کتابات دے اندر آندہ ہے جڑی چربی جڑی کولیاں دے نال پگھل دی حضرت بلال حبشی دی، اس چربی دے نال کولے جڑے نے بجھ جان دے مسلمانوں میرے آقا امام الانبیاء دے غلاموں۔ پھر او ویلا بھی آیا مسلمانہ کی ہویا جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن عرض کرتے آقا جان مازاک دے کاجل والیا سونیا محبوبہ، میں امیہ بن خلف دی حویلی دے کھولو گزریا ہاں، بلال در ہون دیا آوازاں آ رہی نے، بلال دیا چیخان دی آواز میں سنیے آقا جان میرا دل کرتا میں بلال نو خرید کے تواڈے قدمہ تو قربان کر دے ماں۔ میرے آقا امام الانبیاء نے فرمایا جناب صدیق جدو بلال نو خریدن جاویں گا میں محمد کو بھی بلال دا حصہ لے جاویں۔ عزیزان گرامی واقعہ طویل ہے لیکن ٹائم ہو چکا ہے، دعا کرنے اللہ کریم حضرت بلال جیسا عشق سانو بھی عطا فرمائے، حضرت بلال جیسی محبت سانو بھی عطا فرمائے۔
وما علیہ